علی سونے پہ کردہ انہوں فاتح بردہ جگ سارا جان دائے وہاں بھی نوکر ہے دردہ جگ سارا جان دائے وہاں بھی نوکر ہے دردہ کیوں دور دور رہنا ہے اور نہیں کول میرے بہن آئے اس لئی چن مکھنا تو برا مینوں کہنا ہے آ مکدی مکا دیواں نالے ٹک اجلا دیواں جتی سنے ہے دردی ہے تاج میرے سردہ جتی سنے ہے دردی ہے تاج میرے سردہ توجہ کرے آج مسلمان بھائیو چلو گلہ پشاٹ کر کے گل ختم کریے نبی پاک نے فرمایا انا محمد صلی اللہ علیہ وسلم ایک میرا نام محمد ہے جدا معنی تعریف کیا گیا صلی اللہ علیہ وسلم فرمایا انا احمد صلی اللہ علیہ وسلم ایک میرے نبی دا نام ہے احمد یہ بھی بڑا پیارا نام ہے قرآن پاک نے تذکرہ کیتا اللہ فرما دینے وَمُبَشِّرًا بِرَسُولٍ یَأْتِی مِن بَعْدِہ اسْمُہُ احمد صلی اللہ علیہ وسلم حضرت عیسیٰ علیہ السلام اپنی قوم نو بشارت دے رہے ہیں خوشخبری دے رہے ہیں میرے بعد ایک نبی آن والا ہے جدا نام احمد ہوئے گا احمد دا معنی بڑا پیارا اللہ دی تعریف کرنے والا اللہ دی کبریائی بیان کرنے والے اللہ دی حمد و ثنا بیان کرنے والے حضرات محترم بڑا سونا نام اے سونیا میرے نبی دا کلمہ پڑھنے والیا نبی پاک دی سیرت تے غور کر میرے نبی دے کردار تے غور کر میرے نبی دی زندگی دا ایسا لمحہ ہی کوئی نہیں جدوں میرے نبی اللہ نو اپنے ذکر اللہ دا ذکر اپنی زبان تے نہ رکھ دے ہومن اللہ اکبر راحت ستے تے میرے نبی صبح بیدار ہوئے میرے پیغمبر جدوں بیدار ہوندے نے تے آقا علیہ السلام دی زبان تے پہلا جملہ پتہ کیے الحمدللہ اللذی آیانا بعد ما اماتنا و الیہ النشور تعریفاں خالق کے کائنات دیاں چل دیاں پھر دیاں اٹھ دیاں بین دیاں اللہ دیاں تعریفیں کر دے رہیں دے تمہیں رب دی تعریف کریا کر زبان اللہ دے ذکر نلتا رکھیا کر احمد بن کے آیا میرا پیغمبر محمد دمانیے صلی اللہ علیہ وسلم دمانی جدیاں سارا جاگ تعریفاں کرے احمد دمانی جڑا سارے جاگ تو ود کے رب دیاں تعریفاں کرے اللہ اکبر اگے لے کے چلنا فرمایا وان الماہی ایک میرے پیغمبر دا نام ماہی ہے ماہی بڑا سن اے ساڑھے والا ٹولا ماہیا نہیں اے اللہ دا ماہی ہے اللہ دا ماہی میرے پیغمبر ماہی بن کے آئے ماہی دا معنی پتہ کیے اللہ دی یمح اللہ بی الکفر فرمایا اللہ نے منو ماہی بنا کے بھیجے ہیں ماہی دا معنی ہے کفر دا خاتمہ کرنے والا کفر دا تلاتمہ کرنے والا شرک دا خاتمہ کرنے والا بدعات رسومات تے گندیاں رسمان دا تلاتمہ کرنے واسطے میرے پیغمبر آئے یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ اللہ فرما دے سونے آسی تو انہوں گلایا اس واسطے ایتا پڑھ کے سنانیاں نے تے تذکیہ کرنے معاشرے دا معاشرے نو پاک کرنے گندیاں رسماتوں اللہ اکبر کتاب و حکمت دے ذریعے بڑی دنائی دے نال حضرات محترم اگر میرے نبی نال سچا پیار جے اگر میرے نبی نال پکی محبت جے پھر کیوں نہیں میرے نبی دے جناب حضرات محترم میرے نبی دے مشن نو اپناندا میرے نبی دے طریقے نو کیوں نہیں اپناندا میرے نبی دے مشن نو اگے لے کے کیوں نہیں ہو جاندا میرے نبی کفر دا خاتمہ کرنے واسطے آئے